اللہ تعالیٰ نے اپنی لارائے بیعیب کتاب کے اندر ارشاد فرمایا کہ هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اللہ فرماندا ہے کہ میں مذکر ہوئے یا مؤنث ہوئے اودیاں شکلاں نو ماں دے بطن و ارحام دے اندر ترتیب دینا فرمایا۔ اللہ نے قرآن کے اندر پھر ارشاد فرمایا کہ من نطفۃ فاذا ہوا خصیم مبین، فرمایا کہ بندیا کو تھوڑا جی اپنی پیدائش تے بھی غور کریں۔ میں تینوں ایک لطفے تو پانی تے بلبلے تو پیدا کر کے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ چار قسمہ رب چاہ کیا دے کہ وہ پانی دے بلبلے دے تینوں میں تیری ابتدا کیتی ہے، فرمایا پیدائش کیتی ہے، تے چار قسمہ چاہ کے رب دے میں تے کو ڈاڈا سونا دے خوبصورت پیدا فرمایا۔ سبحان اللہ۔ حدیث پاک سے لفظ ونفخت فیہ من روحی فقعوا لہ ساجدین، اللہ فرمائے دے میں تیرے اندر روح پھوکیے موڑ فرشتہ کو سجدہ کرائے۔ اگے بڑی خوبصورت گل کیتی ہے، اللہ فرمائے دے ہر چیز میرے امر نال ہوندی ہے، انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ اللہ فرمائے دے جن میں ارادہ کرداں تے شے پہلے پیدا ہو ویندی ہے۔ اے بندیا تو ایڈا خوش نصیب ہے، وخلقت بیدی، ہر چیز میرے امر نال پیدا ہوندی ہے۔ میں چار قسمہ چاہ کے تے کو پیدا کیتے پر جو تیرے چہرے دی واری آئی ہے نا، اے سونے چہرے دی واری آئی ہے، اللہ فرمائے دے میں اپنے خوبصورت ہتھاں دے نال تیرا چہرہ بنائے فرمایا۔ میرے احباب یہ انسانی پیدائش مذکر مؤنث دی ہے، تے والدین دا اللہ نے قرآن دے اندر بڑا ہی خوبصورت ذکر خیر فرمایا ہے۔ کیوں والدین دے اصال ثواب دی محفل پاک ہے، اور قرآن دے وچ اللہ فرمائے دے وَإِذَا قَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ فرمائے دے عبادت میری کرو تے اپنے والدین دے شکر گزار بن جاؤ۔ والدین تو مراد یہ نہیں کہ صرف والدہ دے شکر گزار بڑھو تے والدہ نہ بڑھو، صرف والد دے شکر گزار بڑھو تے والدہ دے نہ بڑھو، اتھے جمع دا صیغہ ہے۔ اللہ فرمائے دے جتھے اولاد دی ماں دے قدمہ دے تلے جنت ہے فرمایا، اتھے جنت تا مین دروازہ مین گیٹ فرمایا تیرا باپ ہے۔ اگر باپ راضی ہوئے گا تو جنت داخل ہوئے گا، باپ راضی نہیں ہوئے گا فرمایا تے مڑ جنت جا سکتا نہیں۔ اگے حدیث پاک دے لفظ کیے نے فرمایا کہ والد کی رضا دے اندر محمد دی بھی رضا ہے تے محمد خدا دی بھی رضا ہے۔ لہذا بعض بندے گڈیاں دے پچھو بھی تے موٹر سائیکلاں دے پچھو بھی لکھی ودن بھی ساری میری ماں دی دعا ہے، میں کہ مڑ پیو نو کچلا چا دے ہوا بھی ساری ماں دی دعا ہے۔ دا باپ او واحد فرد واحد ہے، باپ او عظمت تے لائق باپ ہے کہ جن دے بارے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جتھے اولاد دی جنت تا دروازہ باپ ہے فرمایا، اتھے جنت دی فرمایا گھر والی جیڑی عورت ہے فرمایا اودا فرمایا کہ جنت اس گھر والے دے قدماں دے تلے ہے فرمایا۔ اگر گھر والا راضی ہے تو جنت جا سکتی، اگر گھر والا راضی کوئی نہیں تو جنت چ نہیں جا سکتی فرمایا۔ لہذا کاکو چاہیے اے ہے اس وقت جڑا فی معاشرہ ویندا پہ جدید جدت اور ماشاءاللہ سوشل میڈیا دا جتھے دور ہے اتھے 80% بھی نہیں بلکہ 90% لوگ اپنے والدین نال زندہ بھی نہیں بلکہ بعد مرن دے بھی دھوکا کریں دے پہ بیٹھے ہو باگے ہو حیاتن تمڑ خدمت تو آ رہی ہیں، زندہ ہیں انہاں دی خدمت تو دور ہیں، حیاتن تو انہاں دے دکھ سکھ تو دور ہیں، اگر فوت ہو گئے تو مڑ دھوکا کیتی کھڑے ہیں، مڑ جنازے دی دعائی کوئی نہیں آندی۔ اوے خدا دی عزت دی قسم ہے اج دھوکا انہاں نال کیتے ہی کل تیرے نال دھوکا ہونے چاہیے تا اے آئی جتھا لکھاں کروڑاں دی جائیداد دا مالک بنے والدین کو غسل بھی آپ دے میں جنازہ بھی خود پڑھا میں جنازے دی دعا بھی خود آندی ہویا۔ ہمیشہ اولاد وہ چنگی ہے جڑی ماں باپ واسطے دعا دے ہاتھ اٹھاوے، خدا دی قسم ہے قبر بھی نور علی نور بن جاتی ہے فرمایا، قبر بھی نور علی نور بن گئی، قبر المؤمن روضۃ من ریاض الجنہ، میرے پاک نبی فرمایا مومن دی قبر جنت کے باغاں دے وچوں ایک باغ ہے فرمایا۔ سبحان اللہ۔ میرے احباب ماں دی او عظمت دی شان ہے، میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک صحابی حاضر ہویا، اس کیا کملی والیا ماں دا حق زیادہ ہے کہ باپ دا حق زیادہ ہے؟
میرے محبوب فرمایا ماں دا حق تیرے اوتے زیادہ ہے. موڑو سوال کیتا میرے محبوب فرمایا کہ ماں دا حق زیادہ ہے. مڑ سوال کیتا میرے محبوب فرمایا ماں دا حق زیادہ ہے. چوتھی باری میرے محبوب فرمایا تیرے باپ دا حق بھی تیرے اوتے ضروری ہے. فرمایا ماں دا حق اس واسطے دسیا ہے کہ عورتاں ہمیشہ تھوڑے دل دیاں ہوندیاں نے، گھٹ دل دیاں ہوندیاں نے، ٹیڑھی پسری تو پیدا ہوئیاں نے تے چھوٹی جی گل تو بھی گھبرا ویندیاں نے. میرے کملی والے اس گل دسیا ہے فرمایا کہ والد نو بھی راضی کر دے، ماں کو بھی راضی کر. والدین جے راضی ہو گئے نے تو مڑ مدینے والا بھی راضی ہے تے مدینے والا دا خدا بھی راضی ہے. فرمایا حدیث شریف ابن عقاصر اور ابن حشام رحمت اللہ علیہ نے یہ حدیث نقل کی تھی. ضیاء النبی پیر کرم شاہ الازری رحمت اللہ علیہ نے کہ ضیاء النبی شریف کے اندر حدیث پاک نقل کی تھی. فرمایا کہ ایک بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام مکے تو مدینے ہجرت کر کے آئے تے بندہ ایک اس وقت کفر دے اندر اسلام دی دعوت نہ لے کے کلمہ نہ پڑھیا سو. فرمایا تے تجارت کردا ہے 50 اٹھ دی. فرمایا کہ رکاب اون دے ہاتھ دے اندر ہے، رسی اون دے ہاتھ دے اندر ہے تے جاندی واری تجارت تے پیا جاندا ہے. گھر والی نو یاد ہے بے میں ویندا پیاں تے تو حاملہ ہے، اگر تیرے ہاں بچی پیدا ہوئے تے کپ ٹوک کے تے زندہ دفن کر دیویں. پوتر پیدا ہوئے تے مڑ پالے انہوں پرورش کریں. میں آواں تے پوتر جوان ہوئے این ویڑے وچ این حویلی دے وچ میں دھی کو نہ دیکھاں پوتر کو دیکھاں. کیوں معاشرہ ظلم دا ہے جتنا دھیاں کو دفن کیتا ویندا ہے، جتے دھیاں کو زندہ درگور کیتا ویندا ہے، جتنا دھیاں کو کپ ٹوک کے فرمایا کہ لوڑھا ویندا ہے. فرمایا اتھے میرے محبوب فرمایا دھیاں لوڑھاں دے قابل نہیں، دھیاں او عظمت تے لائق نے. فرمایا جڑا بندہ دھیاں دی تعلیم و تربیت تے پرورش کرے شادی کر دے وے قیامت تلنیوار میں محمد دا ہاتھ پکڑ کے جنت جلائے وے. فرمایا بندہ اپنی گھر والی کو وصیت پیا کریں دے میں تجارت تو ٹریا وے نا تے میں تے کو وصیت پیا کرے نا پہ گھر دے وچ اگر دھی جمے تے او کو کپ ٹوک کے تے دفن کر دیویں، اگر پت جمے تے او دی تعلیم و تربیت کرے. بندہ ٹر گیا تجارت تو ملک شام دے اندر تجارت کریندے کریندا پچھو اللہ دی کرنی ہوئے کہ اس عورت ہائی دا غیر منن والی مگر وہ سجدہ کیتا اس آکھیا اے لات عزا دے حبل دے منن والے اسی خدا نو منن والے ہیں تے مہربانی کریں بے میرے اس ویڑے دے وچ دھی نہ دیویں تے پتر چا دیویں. میں نہیں چاہتی کہ اپنے ہاتھ نال قتل کراں دھیاں دا. میرے احباب وہ بندہ تجارت کردا کئی ملکاں تو تجارت کر کے نا تے جڑا واپس لوٹن لگا تے کئی ملک دے اندر اگے ناکا لگا کھڑائی تے انہاں نے 40 بندے دا قافلہ آئی انہاں 49 بندے کو قتل کر دیتا تے ایک بندہ اس قافلے دے وچوں بھج گیا. وہ دوڑیا مدینے پاک جدو آیا نا تے جس وقت لوٹیا تے جنہ دے گھراں دے قافلے نال آنا انہاں دا دروازہ کھڑکا کے آکھن لگا بھئی تواڈے گھر دے بندے بھی مر گئے، تواڈے گھر دے بندے بھی قتل ہو گئے. تے جس وقت اس بیوہ عورت تے گھر آیا نا تے وہ آ کے دروازہ کھڑکایا تے عورت بچہ باہر نکلیا تے عورت باہر نکلی. اس آکھے بھئی شاید میرا گھر والا واپس لوٹ آیا ہے. اس آکھیا تینوں میں ایک گل دسن آیا کہ تیرا گھر والا شہید مر گیا ہے، قتل ہو گیا ہے تے لہٰذا میں خبر بتا دینا. اس عورت کی آہ نکل گئی تے دھاڑ نکل گئی. اس آکھیا اے یتیمی تے غریبی دے وچ میں بال پالے آئی تے 6 سال دا عرصہ گزر گیا، 7 سال دا عرصہ پیا گزردا ہے تے بال پال کے جوان وڈا اوکھا کیتے. فرمایا تے گھر والا بھی فوت ہو گیا ہے. ہن میں اس غریبی دے عالم دے اندر اس یتیم نو کیویں پلیساں کہ جیندا کوئی نہیں. فرمایا میرے احباب سیانے آ دن بھی کھانے خوب ہی کھٹ ویندے، کھانے خوب ہی ختم ہو ویندے. وقت سال 2 سال گزریا بچہ بھی کچھ وڈا ہو گیا تے اس عورت کی غربت تے یہ عالم ہویا لوگاں دے گھراں دے اندر کام کار کر کے مانجے برتن دھو کے تے روٹی کھاون لگ گئی، کھاون پیون نوں کچھ نہ آئی. تے ایک دن وہ بچہ گھر آیا ایدا کیا ہے بے ماں دے کپڑے پھٹے ہوئے نے تے قمیض بھی پھٹی ہوئی ہے تے شلوار بھی پھٹی ہوئی ہے تے دوپٹہ بھی پھٹے ہویا ہے. اس بچے دی چیخ نکل گئی. اس آکھیا ماں اتنے سادہ کوئی نانکے دے داد کے کوئی نہیں، آکھے دا میں چاچے کول جاواں کچھ مدد منگ کے لایا واں. محبت نال فرماؤ چا سبحان اللہ. سبحان اللہ. مان شریف آگے انشاءاللہ ٹائم دے ختم شریف پڑھا دینے صرف 8 منٹ باقی رہ گئے 10 بجے انشاءاللہ میں آخری گل دے انشاءاللہ ختم شریف پڑھانے ہیں. درود شریف پڑھو اللہم صلی علی محمد و آل سیدنا و مولانا محمد مبارک وسلم. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ، صلاۃ و سلام علیک یا سیدی یا حبیب اللہ.
پتر کیا ماں اگر اجازت دے تو میں اپنے چاچے کو ون کے تواڈے واسطے کپڑے طلب کرے نا تاکہ تواڈے کپڑے پھٹے ہوئے نے تواڈا دکھ میرے کو برداشت نہیں تھیندا۔ اولاد ہمیشہ اوہ چنگی ہوندی ہے جڑی ماں باپ دے دکھ کو سمجھے۔ اولاد ہمیشہ اوہ چنگی ہے جڑی دکھے ویلے بھی ماں باپ دے اوتے چھاں دے سایہ کرے۔ ماں پتہ کیا جواب دیندی ہے؟ ماں دیے پتر اتنا غریبی حلیمی دے فرق پائے گئے نے تے چاچا جڑا تیرا پیو زندہ ہی تدا بھی سا کو چنگا نہ سمجھدا ہی مڑ تو ہن جاندا پہ ہن تیرا پیو بھی کوئی نہیں تے سا کو کیویں کوئی مدد کرے سی۔ او سا کہ نہیں میری ماں میرا چاچا ہے میرا دل کریں دے کہ میں بنیا اودے کولو آکھاں بے ساڈی غربت ہے تے کچھ تو مدد کر تیرے حالات اچھے ہیں۔ میرے احباب اج یہ زمانہ جڑا چلدا پی ہے ہر شے تھیں رہ جاونی ہے تے بندیاں دے اگوں انسانیت ویکھی جاندی ہے، بندیاں دے دل ویکھے جاندے نے، ہر شے تھیں رہ جانی ہے، کوٹھیاں تے بنگلے تے بینک بیلنس سب شے تھیں رہ وننی ہے۔ رب کعبہ دی قسم ہے نہ دوبارہ بھرا ملتے ہیں نہ دوبارہ پیو ماں ملتے ہیں نہ دوبارہ دوست احباب ملتے ہیں رشتہ دار ملتے ہیں، توڑ ونجن جدو دلاں دے زخم چھوڑ ونجن جدن اس وقت دوبارہ کوئی نہیں ملتا۔ اگر زندے بندے دی قدر کرنی ہے تو زندے بندے دی قدر کر، بعد مرن دے تے غیری جنازہ آپ پڑھ دین وہی دعا دے ہاتھ چاتی کھڑے ہونے نہ کھے۔ او بچہ چل پیا ہے ون کے چاچے دا دروازہ کھڑکیں دے آتے تے کو پتہ کہیں نہیں میں تیرے فرمایا بھرا دا پتراں فرمایا یتیمہ تیرا بھرا دا مر گئے میں یتیمی دے عالم دے اندر ہاں، ساڈے گھر دے اندر فاقے نے، گھر دے اندر کوئی شے کھاون دی کوئی نہیں، میری ماں دا چولا بھی پھٹ گیا ہے کپڑے بھی پھٹ گئے نے، اے وجہ کر کے میں تیرے دروازے دے آ گیا۔ او لوگوں جدو یتیمیاں دے غریبیاں دے فرق پہ جاویں لوگاں دے دلاں دے اندر غرور تکبر آ جاندا ہے۔ چاچا باہر نکلے منہ دے اتے تھپڑ ماریا سی، بچہ جا کے دور جا ڈگیا ہے، اٹھدا ہویا نشان کھاندا ہویا منہ دے اتے واپس گھر دے اندر لوٹیا ہے۔ ماں پہلے ویکھ دی لوگو، ماں ہمیشہ پتر دا چہرہ ویکھ دی ہے، رنا ہمیشہ گھر والے دے ہاتھ ول ویکھ دیاں نے۔ ماں جدو پتر دا چہرہ ویکھیا دی ہے پترا اے چہرے دے داغ کیاں لا کے آیا ہے، چہرے دے درد کیاں لا کے آئے، داغ کیاں لا کے آئے، پترا دے میری ماں میں کو چاچے تھپڑ مارے ہے، او دا داغ میرے منہ دے لگ گیا ہے۔ آرے پھر کھڑی بڑی خوبصورت گل فرما کے فرمایا قدر اولا دا ماں پیوں جانے او کی جانے لوگ بیگانہ قدر حسین دا زہرا جانے یا جانے حسین دا نانا کپڑا پھٹے دل لگے ترو پا تے دل پھٹے کس سینہ سجنا باج محمد بخشا او کی مرنا کی جینا۔ ماں جی پترا میں تے کمنا کیتا چاچے دے دروازے دا نہ منے پتر اس وقت آتے میری ماں میں ویکھنا چاہنا رشتے دار بھی کوئی ہے ساڈا کے کوئی نہیں، چاچے کو ویکھنا چاہنا میں پترے گل کر کے باہر نکلے آئے روندا بھی کھڑا ہے اکھاں وچوں آنسو بھی آندیاں کھڑیاں نے۔ مولا علی پاک گزرے نے پوچھدے نے پترا کیوں پیا رونا ہے؟ کہندے علی پاک کیا دل دا حال سناواں؟ فرمایا ایتھے کوئی دل دا حال سنانے والا کوئی نہیں، فرمایا غریبی دے حلیمی ہے، گھر دے اندر فانکے نے، اس وجہ کر کے گھر دے باہر کھڑا کوئی مدد کرن والا ہوئے۔ مولا علی پاک فرماندے نے ایتھے کوئی مدد کرن والا کوئی نہیں، او محمد مصطفیٰ بیٹھا ہے جڑا غریباں نوں بھی گل لیندا ہے یتیماں نوں بھی گل لیندا ہے۔ میرے احباب وہ بچہ چلے میرے پاک نبی دی بارگاہ وچ ہے تے دور جتیاں دے کھڑا ہو کے دے آدا یا رسول اللہ میں تواڈے دروازے دے آیا مگر میں کلمہ کوئی نہیں پڑھنا، مینوں پتہ چلیا ہے جڑا تواڈے کول آوے
تے او کلمہ پڑھ کے تے مسلمان ہو ویندے میرے پاک نبی فرمایا او بچیا اے محمد دی او دربار دے او فرمایا رسالت مآب دا درگاہ دے کشانہ نبوت فرمایا اتھے کسے نو زوری کلمہ بھی نہیں پڑھایا ویندیاں تے فرمایا اتھے کسے دا مذہب دے اسلام نہیں ڈٹھا ویندا بلکہ انسانیت ڈٹھی ویندی ہے حکم کر کیا منگنا ہے فرمایا اس بچے آکھیا میرے گھر وچ فرمایا میری ماں دے کپڑے کوئی نہیں اور رب کعبہ دی قسم ہے میرے مصطفیٰ نے مزمل دی چادر لہائی اس بچے نو دتی تے آکھیا کہ جدو پھر ضرورت پوی کیسے دی کسے دے دروازے دے نہ جاویں محمد دے دروازے تے آویں کدا کوئی لوڑ پوی میں محمد حاضر ہاں فرمایا بچہ گھر لوٹیا نا جدو گھر گیا تے ماں تو چادر ویکھی تے سونگھی نا چادر او ساکھیا چادر مدینے دے بازار دی بھی نہیں تے مکے دے بازار دی بھی نہیں تے یمن دے بازار دی بھی چادر نہیں فرمایا اے کسے ملک دے بازار دی چادر نہیں اے مینوں لگتا ہے چادر جنت جو رب بھیجیے تے محمد مصطفیٰ دے اوتے اوڑیے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا یا ایھا المدثر فرمایا اے مدثر دی چادر تے مزمل دی چادر ہے فرمایا اندے چوں خوشبو دے حلے پہ آندے نے اے دنیا دی خوشبو نہیں پترا مینوں لے چل اس محمد دی بارگاہ دے اندر میں ویکھنیاں جس چادر بھی دتی ہے اگاں دا وعدہ بھی کیتا ہے فرمایا میں انہوں ویکھنیاں فرمایا جدو پاک محمد دی بارگاہ وچ چاہیے چادر کر کے آدھیے سونے نبیات تو آدھی سخاوت تے ایڈے چرچن ہون کلمہ پڑھاؤ تے دین دے اندر شامل فرمایا قل خانی چاوڑا ملکو دے مہربانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے کہ خیر الناس ومن ينفع الناس حضور فرمائے تو آدھے چو بہترین بندہ وہ ہے جڑا دوجیاں واسطے خیر خائی دا نفع پہلو کڈے اے نہیں پہ دوجیاں دے رستے دے روڑے اٹکاوے کہیں دا رشتہ تھیندا پہ دا تروڑی کھڑا ہوئے کہیں دا کوئی چنگا کام تھیندا پیا ہوئے دو کو بجائے سواران دے کو ہتھوں بھنی کھڑا ہوئے میرے پاک نبی فرمائے یہ جے سجدے قبول نہیں یہ جے حج عمرے قبول نہیں یہ جے زکاتاں خیراتاں قبول نہیں بندہ محمد دی بارگاہ ہے وہ قبول ہے خیر الناس ومن ينفع الناس حضور فرمائے جڑا تواڈے جو بہترین بندہ وہ ہے جڑا مصطفیٰ دی امت نال پیار بھی کریں دے رستے دو کنڈے ہٹا کے اون دے واسطے رستہ کھلا کرے اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا